السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی توں رونا ہک نوں، ایتھے اتم گیا آوا۔ بھئی بھانڈا ہک پلا ہووے تے بندہ سہہ لوے۔ ایہہ مڑ ایتھے پورا آوا ای ایہہ حالت ہوئی پئی اے بھئی جیہڑا کوئی بندہ جیہڑی کرسی تے بیٹھا ہووے، اوہ بندیاں نال کوئی سلوک نہیں دفتراں چ ہوندا پیا۔ تے جیہڑا کوئی نہیں بیٹھا، اوہ آہندا ایہندی کرسی تے میں ہوندا تے میں لوکاں نال چنگا کراں۔ تے جدوں اوہنوں کوئی موقع لبھ جاوے، اوہ مڑ بندیاں دی لم پٹ دیندا اے۔ بندہ دسدا پیا سی بھئی وراثتی انتقال کراون واسطے دھکے کھاندے وانے آں تے اوہ نہیں ہوندا پیا۔ اوہ آئے گئے دن بھئی اج شناختی کارڈ لے آؤ، اج ڈیتھ سرٹیفکیٹ لے آؤ۔ تے اوہ سانوں لگدا اے بھئی ایہہ جیہڑا اے، اسی تے اس پیو دادے دی اولاد ای نہیں آں جیویں۔ ایہہ سانوں بھوئیں نویں سندھیاں خریدنی پئے گی، وراثت نہیں کرانی پئے گی۔ تے اوہ دھکے کھا کھا کے، بھئی بندہ پچھے بھئی نادرا دے اندر ایہہ ریکارڈ پیا اے، اوتھوں پتہ نہیں لگ جاندا بھئی ایہندے وارث ایہہ ای ہن، ایہہ وراثت ایہناں دے ناں ای جانی اے۔ اوہ بھجا بھجا کے تے جس لے کوئی کاغذاں دا پلندہ تیار ہو جاندا اے، اس لے مڑ دفتراں دے اگے دھکے کھانے پوندے نیں۔ تے اوتھے دفتراں دے اگے دھکے کھا کھا کے اوتھے بندیاں نال بندیاں والی کار نہیں ہوندی، اوتھے مڑ بندیاں نال کتیاں والی کار ہوندی اے۔ اوہ جیویں کوئی بندہ سی تے اوہ کیک والی دکان تے گیا، اوہنوں آہندا میری جنانی کتا رکھیا ہویا اے تے اوہندے واسطے کیک دے۔ اوہ آہندا بھئی کنے پاؤنڈ دا لینا ای؟ آہندا 3 پاؤنڈ دا۔ اکھے ایتھے کھانا ای کہ لے کے جانا ای؟